بشمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبو اور عزیز ساتھیو، جس مقام میں زی شان رو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک اللہ ذل جلال والاکرام دی عظیم شان اور عظیم البرکت کتاب دا 26واں پارہ، سپارے دا رکوع 11واں، سورت دا نام سورہ الفتحہ، سورت دا رکوع 3را۔ آسمان دے نیلے چھت تلے انبیاء علیہ السلام دے بعد جن لوگاں نو اللہ نے شرف اعزاز عزت اور شان بخشے انہاں نو اصحاب پیغمبر کیا جاتا ہے، نبی علیہ السلام و السلام دے کم و بیش 140,000 یا اس تو کم و بیش صحابہ دی جماعت جنہاں نو اللہ نے یہ شرف بخشے ہے کہ انہاں اپنی اکھاں نال آمینہ دلال علیہ السلام دا دیدار فرمایا۔ ان تمام اصحاب پیغمبر جو ہر مسلمان دا ایمان ہے کہ اے سارے خوشبخت اور خوش نصیب نے جنہاں تے اللہ نے جہنم حرام کر دیتا ہے اور انہاں نو جنت دا حقدار بنا دیتا ہے۔ ساری عظمت شان دے لحاظ نال اور اللہ ذل جلال دے قرب دے لحاظ نال ایک تو ایک بڑھ کے انہاں جو پیارے پیغمبر علیہ السلام و السلام آپ دے چارے یار جنہاں نو خلفاء راشدین کہیا جاندا ہے اور پھر انہاں جو درجہ بدرجہ خلیفہ ثالث سیدنا جناب حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، ایدی آواز ٹھیک کرو، کوئی ٹھیک کرنا ہے، میں آج دے اس عظیم الشام خطبہ جمعہ دے اندر اس شخصیت دی شان اور شہادت دے عنوان نال پیارے عثمان دی شان اور شہادت دے عنوان نال کچھ گزارشات کرنا چاہنا۔ اللہ ذل جلال والاکرام نے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے اس غلام نو کئی لحاظ نال عظمت و رفعت عطا فرمائی،
کہ پیارے پیغمبر علیہ السلام نے نام لے کے جنہ دا تذکرہ فرمایا اور نام لے کے ایدی ایکو شیکو اگر چل دیئے تو بند کرو نام لے کے جنہ نو نبی پاک نے جنت دیاں زمانتاں تے بشارتاں عطا فرمائیاں نے اونا جو ایک نے سیدنا جناب عثمان رضی اللہ تعالی عنہ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر بڑے پیارے اور بڑے احسن انداز دے نال اس عظیم ہستی دی طرف یا انہاں دی عظمت اور رفعت دے حوالے نال جو قرآن پاک نازل فرمایا ذرا قرآن دے الفاظ دے غور فرمانا اللہ ذوالجلال فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب پیغمبر دے غلاماں دا تذکرہ قرآن پاک دے مختلف مقامات دے بیان فرمایا اور اے او ہستی تے شخصیت ہے میں انہاں دے حالات زندگی تے نظر دوڑاواں پیارے عثمان ہر میدان اندر منفرد حیثیت دے حامل نظر آؤندے نے اللہ ذوالجلال والاکرام نے پیارے عثمان ایک ایسا شرف عطا فرمایا یعنی ہر میدان دے اندر آپ دیگر صحابہ نالو منفرد حیثیت دے حامل نظر آؤندے نے میں آپ نو سخاوت میدان اندر ویکھا آپ سب نالو منفرد نظر آؤندے نے پیارے عثمان نو حیا دے منصب تے ویکھا آپ منفرد نظر آؤندے نے پیارے عثمان نو رضی اللہ تعالی عنہ پیارے پیغمبر علیہ السلام دے قرب دے حوالے نال ویکھا آپ منفرد حیثیت دے حامل نظر آؤندے نے اور پیارے عثمان میں شہادت دے منصب دے ویکھا آپ منفرد حیثیت دے حامل نظر آؤندے نے یعنی ہر میدان اندر ہر شعبے اندر پیارے عثمان اللہ ذوالجلال نے اے شرف عطا فرمایا جتھوں تک تعلق ہے جنت دیاں ضمانتاں دا اور جنت دیاں بشارتاں دا آقا نام لے کے فرما رہے نے ابو بکر فل جنا نام لے لے کے آقا فرما رہے نے ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ او کے آرے دے باسیوں ارد گرد تو آن والے و پروانیوں قرآن دے ہو یار اونا دی قسمت دے مقدر دے کے آ کہنے اونا دے نصیبے دے کے آ کہنے جنانو نام لے کے جنت دیاں سمارتا آمینہ دے لال دے رہنے آپ فرما دینے لوگوں ابو بکر بھی جنتی ہے میرا پیارا عمر بھی جنتی ہے پیارا عثمان بھی جنتی ہے تے حیدر کرار بھی جنتی نے رضوان اللہ تعالی علیہ مجمعین اللہ جتے تیرے پاک پیغمبر دے پروانے دیوانے لیتے نے اللہ انہ تے کروڑا رحمت دیاں بارشاں نازل فرمانا توجہ میرے ور رکھو جنہوں چلنا چاہیے وہ چپ کر رہے ہیں پکے نام بھی چلن تے گزارا ہو جائے گا ہاں تے سپیکر بہر حال چلو جویں کیویں دا بھی ہے مسجد ماشاءاللہ اتنا عظیم الشان اللہ دا گھر بن گیا
تے دعا کرو سپیکر نو بھی اللہ صحت عطا فرما دے، یہ بھی ٹھیک ہو جائے گا. توجہ میرے ور رکھو اور خطبہ جمعہ دے آداب نو ملحوظ خاطر رکھو. توجہ فرمایا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام نام لے لے کے اپنے غلاماں دے اپنے جانساراں دے انہاں نو جنت دیاں ضمانتاں تے جنت دیاں گارنٹیاں عطا فرما رہے نے. دعا فرماؤ اللہ سانو نبی دے یاراں دا سچا یار بنا سکے. آمین. انہاں چو جناب عثمان نے رضی اللہ تعالی عنہ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نے پیارے عثمان نو ایک شرف ایسا عطا فرمایا. ویکھو نا کچھ اعزاز ایسے ہوندے نے کچھ تمغے ایسے ہوندے نے. اے جناب فلانے نو تمغہ جرت ملیا، فلانے نو تمغہ شجاعت ملیا، اور اے کلے نو نہیں اے دے تو علاوہ اور بھی کئیاں نو میسر آوندے نے. اور میں قربان جاواں جناب عثمان دی عظمتوں آپ دی رفعتوں اللہ نے ایک تمغہ ایسا بنایا جیڑا آدم علیہ السلام تو لے کے آمینہ دے لال علیہ السلام تک جننے نبی گزرے نے او تمغہ اللہ نے بلکہ قیامت تک جتنے انسان پیدا ہون والے نے او تمغہ اکو بندے دے حصے چ آیا جدا نام عثمان ہے. اور اکو ہی بندے دے حصے وچ آیا جدا نام عثمان رضی اللہ تعالی عنہ. پیارے پیغمبر علیہ السلام نے یک وادی کرے اپنی دو بیٹیاں جناب عثمان دے نکاح دے اندر دے دتیاں نے. کون پیارے عثمان نے جدو اسلام دی دولت نال اللہ نے مالا مال فرمایا نبی پاک علیہ السلام نے اپنی لخت جگر اپنی نور نظر سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا پیارے نبی نے اپنی بیٹی عثمان دے نکاح وچ دے چڑیے. اور یار ایک گل ذہن اندر بٹھان والی ہے میں تے تو اپنی بیٹی دا اپنی بہن دا اپنی ہمشیر دا رشتہ کریے اردا گرد حالات دا جائزہ لینے آ. اے نوجوان کیسا جدے ور رشتہ کرن لگے آن، اے دے گھر والے کیسے نے جدر اسی رشتہ طے کرن لگے آن، اسی سجیوں کھبیوں پوچھنے دسنے آن. میں قربان جاواں عثمان دا نکاح نبی دی لخت جگر نال ہویا تے کیا میرے پیغمبر نے بغیر سوچے سمجھے عثمان نو بیٹی دا رشتہ عطا فرما دیتا؟ نا نا نا، میرے پاک پیغمبر علیہ السلام نے پیارے عثمان نو اپنی لخت جگر دا نکاح دے دیتا. کیوں؟ نبی جان دے سر عثمان ہر لحاظ نال منفرد حیثیت حامل نظر آندے نے. اور کون جناب عثمان نے پیارے پیغمبر علیہ السلام دی لخت جگر آپ دے نکاح دے اندر جان دے ہونا مرضیاں تے رب العالمین دیاں چل دیاں نے. انہوں کون آکے اللہ تو اینج نہیں تے اینج کیوں کیتا؟ نبی پاک علیہ السلام تو سلام آپ بدر دی لڑائی واسطے تشریف لے جان لگے. صحابہ اپنی اپنی جگہ اپنے اپنے انداز نال تیار نے. خود جناب عثمان آوی خواہش مند نے محبوب دی قیادت سیادت دے اندر میں بھی میدان بدر دے اندر حصہ لواں. پر کائنات دے امام علیہ الصلوۃ والسلام دا فرمان پروانے او قرآن دے او عظمت دا اندازہ وی فرمایا جے. آ فرما دے نے عثمان پتہ ہی نہ بیوی تیری ہے بیٹی محمد مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم. رقیہ دی طبیعت خراب ہے انج کرنا تو رقیہ دی تیمارداریاں کر رقیہ دا خیال رکھ. اور اے پیارے عثمان میں اللہ دا نبی ہو کے تینو اے گارنٹی دے رہا ہاں میدان بدر اندر جتھے جتھے صحابہ دی جماعت دشمن نال مقابلہ کرن گے اللہ تینو برابر دا اجر و ثواب عطا فرما دیں گے.
اللہ تینو برابر دا اجر و ثواب عطا فرما دین گے کہو جناب عثمان پیارے پیغمبر علیہ السلام دے آرڈر دے حکم نال سیدہ رقیہ دی تیمارداری واسطے آپ ٹھہرے نے رضی اللہ تعالی اور پھر پتا دینا ادھر پیارے پیغمبر علیہ السلام دینا کوئی بڑی جماعت نہیں کوئی بڑی جمعیت نہیں پیارے نبی نال کو بہت بڑی فوج نہیں بہت زیادہ اسلحہ دے امبار نہیں بہت زیادہ سواریاں نہیں بہت زیادہ تیرو تفنگ بھی نہیں سامان حرب و ضرب بھی نہیں میرے آقا علیہ السلام دے دشمن 1000 دی تعداد کم و بیش اور ادھر نبی دے یار بم مشکل 17 18 18 سال دے نوجوان پا کے تاں کتے 313 بندے نے اللہ اللہ پیارے پیغمبر علیہ السلام تو سلام اینا پروانیاں نو لے کے چلے گئے نے آپ تشریف لے جا چکے نے ہن ظاہر بات ہے لا لوگ گلاں کرن والے طرح طرح دیاں باتاں ہو رہی نے ادھرو سیدہ رقیہ دی طبیعت اور زیادہ خراب ہو رہی ہے نکاحت اور زیادہ بڑھتی جا رہی ہے ادھرو پیارے پیغمبر علیہ السلام تشریف لے جا چکے نے منافقین طرح طرح دیاں گلاں کر دینے پیا کہن لگے ویکھاں گے کیویں محمد دے اودے یار بچ کے آن گے ادھر 1000 دی تعداد ادھر 313 وی بمشکل پورے ہوندے نے انہاں کول اسلحہ بھی ہے انہاں کول سواریاں بھی نے ادھر شے کوئی نہیں کیویں بچ کے واپس آن گے اور پتا جے اولاداں والیو اللہ نے ماپیاں دا تے اولاداں دا رشتہ ہی بڑا عجیب بنایا میں تے سوچ رہا سا سیدہ رقیہ بیماری دی حالت دی اندر پریشان بھی ہون گیا پیارے ابو جان دی جدائی دا غم بھی محسوس کر دیا ہون گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو یاد فرما رہی ہون گیا اور کہہ رہی ہون گیا عثمان میں انجے دیا گلاں سننیا وے سمجھ بھی تے آ رہی ہے نا ادھر 1000 دی تعداد ہے ادھر ابو جی نال 313 دی تعداد ہے عثمان پتا کرو کہ تو میرے ابو جی دی خیریت دا پتا چل جائے ذرا تصور دی نظر نہ ویکھو کیوں نہ بیٹی یاد کر دی ہوئے گے آندیاں ہون گیا عثمان پتا کرو کہ تو ابو جی دی خیریت دا کوئی علم ہو جائے 1 دفعہ 2 دفعہ 3 دفعہ اور یار بلاخر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی لخت جگر اپنے ابو دا رات تک دے تک دے دنیا تو رخصت فرما جاندیاں نے نبی پاک علیہ السلام دا راہ ویندیاں ویندیاں آپ دنیا تو رخصت فرما جاندیاں نے انا للہ و انا الیہ راجعون واہ میرے مالک جی مرضیاں تواڈیاں چلدیاں نے ادھروں سیدہ دی قبر تیار ہو رہی ہے ادھروں مدینہ پاک دے اندر حضرت زید رضی اللہ تعالی عنہ اے فتح دیاں بشارتاں لے کے آ فتح دیاں خوشخبریاں لے آ رہے نے او مدینے والیو نبی دیو غلامو مبارک ہوئے اللہ نے 1000 دی تعداد تے 313 نو غالب فرما دیتا ہے اللہ نے 313 نو غالب اور قرآن دا فیصلہ اللہ ذوالجلال فرما دے نے کم من فئات قلیلات ضروری نہیں اسلحہ دے امبار ہور تے پھر ہی فتح یاب بندہ ہوندا ہے بہت بڑی فوج ہوئے تے تاں ہی فتح یاب ہو سکدا ہے اللہ ذوالجلال فرماندے نے کدی ایسا بھی ہوندا کم من فئات قلیلات غلبت فئات کثیرت بإذن اللہ اے ما
محبوب سونے او کدی کدی بڑیاں بڑیاں جماعتاں دے اللہ چھوٹیاں چھوٹیاں جماعتاں نو غالب فرما دیا کر دینے ادھر مدینہ پاک دے اندر بدر دیاں خوشخبریاں فتح دیاں آئیاں نال میرے آقا علیہ السلام بھی تشریف لے آئے ہن حضور علیہ السلام دے غلام آپ دا استقبال کر دینے بھیر نبی پاک علیہ السلام تو سلام آپ دیاں نگاہاں تلاش کر رہی نے حضور دیاں نگاہاں کچھ ٹٹول دیا نے پہیا آپ سجے ویکھیا کھبے ویکھیا این سامنے نبی دیاں نظراں پہیا تے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں نظراں کچھ تلاش کر دیا نے پہیا اللہ اللہ صحابہ بھی سمجھ گئے اللہ دے پاک پیغمبر کی تلاش فرما رہے نے دسن والے دسیا اللہ دے پیارے نبی جی رکیا تہاڈا راہ ویندیاں ویندیاں دنیا تو رخصت فرما گئیاں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ اگے بڑے جناب عثمان کفن دفن تو فارغ ہوئے حضور علیہ السلام نال ملاقات ہوئیاں آقا نال زیارتاں کیتیاں اکھاں چو آنسو وہ رہے نے آپ فرما دے نے عثمان اللہ دی رضا تے راضی رہ اللہ دے پیارے نبی جی غم اپنی جگہ صدمہ اپنی جگہ مالک دی رضا تے راضیاں پر عثمان عرض کر دے ہون گے سونے او منصب خوش گیا اگے میں مدینے دیاں گلیاں چ چلدا سا لوکاں دے سن او نبی دا جوائی عثمان آ رہیا او پیغمبر دا دماغ عثمان جا رہیا حضور اور رشتے مک گئے اور ناتے ختم ہو گئے میرے آقا علیہ السلام تو سلام آپ فرما دینے دلونی علا قبرہا انج کرو منو میری بیٹی رکیا دی قبر دے ہی لے چلو جان دے ہونا اولاداں والیو اولاداں دے صدمے ماپیاں نو بڈیاں کر دین دینے جان دے ہونا پتا دے بس دعا کریا کر اللہ کسے ماں باپ نو اولاد دا صدمہ نہ دکھائے اولاداں دے صدمے ماپیاں دی کمر دوری کر دین دینے اولاداں دے صدمے ماپیاں نو قبراں تک پہنچا دین دینے اولاداں دے صدمے تے پریشانیاں بندے نو کمزور کر دین دینے پیارے پیغمبر علیہ السلام فرما دینے دلونی علا قبرہا مینو رکیا دی قبر تے لے چلو کائنات امام علیہ السلام تو سلام آپ قبر تے تشریف لے گا اپنی لخت جگر واسطے دعا فرمایا یعنی اے وی عثمان دا اعزاز کہ نبی پاک علیہ السلام نے رکیا دا نکاح دیتا سیدہ دنیا تو رخصت فرما گئی تے میرے مصطفیٰ نے جناب عثمان دوسری بیٹی ام کلثوم دا رشتہ عطا فرما دیتا او ایمان نہ دسو ہاں کہ جتھے بیٹی دا رشتہ کیتا ہوئے اور دماغ خدا نہ خواستہ چنگا نہ نکلے تے بیٹی فوت ہو جائے دوسری بیٹی دا رشتہ دینا تے بندہ سوچ بھی نہیں سکدا تصور بھی نہیں کر سکدا میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت عثمان نو ایک بیٹی دے بعد دوسری بیٹی دا نکاح عطا فرمایا یہ دا مطلب یہ ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام بھی سمجھتے ہیں کہ عثمان نالو اچھا داماد کوئی نہیں مصطفیٰ نالو اچھا سورا کوئی نہیں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ جتھے تیرے محبوب لیتے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا میرا ایمان تے میرا دعویٰ ہے عثمان ہر میدان تے ہر شعبے اندر منفرد حیثیت دے حامل نظر آندے نے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دے اس غلام نو میں حیات منصب تے ویکھاں حیات شعبے اندر ویکھاں آ منفرد حیثیت دے حامل
کامل نظر آن دے رہنا حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی دے حجرہ پاک دے اندر مصطفیٰ تشریف فرما لے آپ دی ران مبارک تو کپڑا ذرا پیچھے ہٹے ہے صدیق آئے نے دروازہ کھول دیتا فرمایا آن دیو فاروق آئے نے دروازہ کھلوا دیتا فرمایا آن دیو تھوڑی دیر گزری دروازہ کھڑکیا عطا کیتا کون ہے حضور عثمان آئے نے آمینہ دے لال علیہ السلام جلدی نہ سیدھے ہو گئے چادر اپنی کپڑا اپنا درست فرما لیا فرمایا بلا لو عثمان سبحان بلا لو عثمان بلا لیا گلا باتاں ہوئیاں گفتگو ہوئی چلے گئے سارے ساتھی ماں جی عرض کر دیا نے سونے ہو میرے ابا جی آئے نے تے بڑی بے تکلفی نال حضور اون جی بیٹھے رہے ہو پیارے عمر آئے نے تے بے تکلفی نال اون جی تشریف فرما رہے ہو تے سونے ہو عثمان آیا ہے تے تساں جلدی نال اپنا کپڑا درست فرما لیا چادر درست کر لئیے خیریت ہے آپ فرما دے نے عائشہ عثمان اوے جدے تو آسمان دے فرشتے بھی حیا کر دے نے اے پیاری عائشہ عثمان ہوے جدے کولو آسمان دے فرشتے بھی حیا کردے نے جے میں اسی طرح بیٹھا رہندا عثمان ایڈا شرمیلا ایڈا حیا دار عثمان جس کام آیا سی شرم و حیا دی وجہ تو او گل بھی نہیں سی کر سکدا میں قربان آپ حیا دے میدان اندر منفرد نظر آوندے نے میں پیارے عثمان دی سخاوت ویکھاں آپ سخاوت دے میدان اندر وی منفرد حیثیت دے حامل نظر آوندے نے کائنات دے امام علیہ السلام تو والسلام آپ پتا دے نا نبی پاک علیہ السلام منبر تے تشریف فرمان جیسے اسرہ دا زمانہ یعنی تبوک دی جنگ دا موقع ہے کائنات دے امام علیہ السلام تو والسلام منبر تے تشریف فرمان اور صحابہ دی محبت دا اندازہ فرمانا عام دور نہیں عام سال دے دن نہیں کھجوراں پکیاں نے تے نبی پاک نے اعلان جنگ فرما دی فرمایا تیاری کرو جان ہے سفر بڑا لمبا ہے صحابہ نے سی نہیں کیتی تیاریاں شروع کر دیتیاں نے ہن ایتھے ہی بس نہیں نال ہی نبی پاک علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا آ فرما دے نے لیاؤ حالات تنگ نے سفر لمبا دشمن طاقتوار ہے لیاؤ چندہ بھی لیاؤ اس صحابہ نے یہ بھی نہیں آکھیا حضور کھجوراں پکیاں نے سارے سال دی محنت ہے ساڈی وہ بھی تساں توڑن دی اجازت نہیں دیتی تے جنگ دی تیاری واسطے حکم فرما دیتا ہے تے سنیو جڑے کو چار ٹکے جیب وچ ہے نے ہن وہ بھی کڈھان لگے ہو نا اینو ہی دے آندے نے مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان پیغمبر ہو ادھر گردن جھکائی یہ بھی نہیں آخیا سونے پلے تو شاہ کوئی نہیں جنہیں جو گیا سر آمینہ دے لال علیہ السلام و سلام نے فنڈ دا چندے دا اعلان فرمایا پروانے لے آ رہے نے اسی مجمع چو معروف روایت اسی مجمع چو سخی عثمان بھی نے رضی اللہ تعالی آلو سونے ہو میرے والوں بھی سو کو اونٹ لکھ لو کنے سو کو میرے والوں بھی لکھ لو آپ فرما دے نے عثمان اجے ہور لوڑے اچھا خطیب جیڑا نا خاص کر کے مقامی خطیب انہوں یہ پتا ہوں دے کہ میرے مجمع اندر کیڑا بندہ ہے جیڑا 5000 دین جو گیا کیڑا بندہ ہے جیڑا 10 دین جو گیا کیڑا بندہ ہے جیڑا 50 دین جو گیا کیڑا بندہ ہے جیڑا لکھ دین جو گیا نبی پاک بار بار فرما رہے ہیں اجے ہور لوڑے اجے ہور لوڑے اجے ہور لوڑے کیوں نبی پاک نو پتا سی میرے مجمع اندر میرا سخی عثمان بیٹھا ہے
نبی پاک فرما رہے ہیں اجے ہور لوڑ آقا 200 ہور لکھ لو عثمان اجے لوڑا پوریاں نہیں ہوئیاں سونے او 300 ہور لکھ لو یار کیسا پیارا منظر ہوئے گا جدو نبی فرمائی جا رہے ہیں عثمان لکھوائی جا رہے ہیں آقا فرمائی جا رہے نے عثمان لکھوائی جا رہے نے آ فرما دے نے عثمان ہن سواریاں دا گزارا تے چل جائے گا مینوں نقد پیسیاں دی وی ضرورت ہے پیارے عثمان 1000 دینار جلدی نال کیڑا کو انہاں بینک چوں کیش کروانا سی چیک اے بینک بند ہو گیا جلدی نال کار تشریف لے گا 1000 دینار دی تھیلی میرے آقا علیہ السلام دی چولی اندر لے آ رکھے صحابہ آندے نے کائنات دے امام علیہ الصلوۃ والسلام انہاں پیسیاں نوں کدی سجے کر دے نے کدی کھبے کر دے نے اے جو الٹ پلٹ کر دے نے تے نبی پاک دا چہرہ انج چمکدا پیا جویں 14ویں رات دا چن چمکدا ہے پیا عام حالات دے اندر حضور علیہ الصلوۃ والسلام دا چہرہ مبارک صحابہ پتا دے نا آپس دے اندر بحث کریا کر دے تکرار کریا کر دے اے کہندا ہے حضور علیہ السلام دا چہرہ انج جویں 14ویں رات دا چن چمکدا ہے تو جاندا نہیں نہیں حضور دا چہرہ پاک انج جویں تلوار دی دھار چمکدی ہے تیسرا آندا نہیں نہیں انج نہیں آپ دا چہرہ مبارک انج جویں کالے بدلاں وچوں بجلیاں لشک پیندیاں نے چوتھا آندا نہیں نہیں انج نہیں انج لگدا ہے آسمان دا سورج نبی دے چہرے وچ ٹریا پھردا ہے اپنی اپنی محبت عقیدت دا اظہار اور مینوں ایتھے یاد آئے شمشام اللہ تیری قبر تے وی کروڑا رحمتاں نازل فرمائے اونے اپنی محبت دا کیمرا فٹ کیتا آندا میں صدقے سونا مکھڑا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا من ہریا ہو جائے سکھڑا تھر جانے اکھیاں میریاں جو سبنے آنے کیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تو بہ جاؤ تو بہ جا کت ماشاء اللہ پھر کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی بدر دا چمکار کہے میں چند کہاں انصاف نہیں میں چند کہاں انصاف نہیں چند دا تے چہرہ ہی صاف نہیں چند آپ بھکھائے دید دا پج کر کے آوندا عید دا ایتھے چند نو پوچھدا کون آ ایتھے چند نو پوچھدا کون آ سورج دی نیویں تون آ پیا نعیم بسمل تڑپدا چلیا نوارک چڑپدا چاہ پوچھ لے حبشی بلال نو جنہیں ڈٹائی آمنہ دے لال نو کائنات امام علیہ السلام عام منبر دے تشریف پر صحابہ دے نے نبی پاک دا چہرہ عام حالات دے اندر چمک دا دمک دا چہرہ پر میں قربان جاواں جدوں آقا کسے موقع تے خوش ہوندے اس دمک اندر اس چمک اندر اور زیادہ اضافہ ہو جاندا میرے آقا دا چہرہ چمک دا پیا آپ فرما دے نے معذرا عثمان اور ایمان نہ دسو جنوں نبی پاک جنت دی گارنٹی تے ضمانت دے دے او دے جنتی ہون چ شک ہو سکدا آقا
ممبر تو نیچے تشریف لے آ رہے نے تے فرماندے نے ما ذرہ عثمان اسی اج جنے کام کرنے آ مسجد بنا لئیے او مدرسہ چلا رہے آ او جناب میں رفاع عام واسطے خون نلکا لگوا دیتا اچھا جناب میں فلاں جگہ ہسپتال بنا دیتا فلاں جگہ ڈسپنسری بنا دیتی ہے ایتھے ایمبولنس چل دیا نے پیا کادے واسطے کہ اللہ راضی ہو جائے جنت دا حقدار بنا دے تے سونیا گارنٹی کوئی نہیں تیرے کول گارنٹی کوئی نہیں میرے کول میں اینیاں مسجداں بنائیاں اللہ میرے تے راضی ہو گئے نے میں اینے مدرسے چلا رہیا اللہ میرے تے راضی ہو گئے نے میں اینے ہسپتال بنا دیتے نے واقعی اللہ میرے تے راضی ہو گئے نے کوئی گارنٹی نہیں پر انہاں دی عصمت تے قسمت دے کیا کہنے کہ جڑے زمین تے چل دے نے اور مصطفیٰ دی زبان نبوت تو اللہ نے انہاں نوں جنت دیاں زبانتاں دے دتیاں آپ فرما دے نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم اج دے بعد عثمان کوئی عمل بھی نہ کرے یا اج دے بعد جو بھی کرے عثمان تیرے جنت جان لئی اے ہوئی کافی ہے رضی اللہ تعالی عنہ جس شعبے اندر جس میدان اندر میں پیارے عثمان نو دیکھا آپ دی سخاوت ویکھیے منفرد نظر آندی ہے پیارے عثمان دی حیا ویکھیے منفرد نظر آندی ہے میں قربان جاواں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میں آپ دی شہادت تے نظر دوڑاواں منفرد حیثیت دے حامل نظر آندے نے پتا جے نا نبی پاک علیہ السلام دے دنیا تو تشریف لے جان دے بعد سوا دو سال خلافت کیتی ہے جناب صدیق اکبر نے رضی اللہ تعالی عنہ حضرت صدیق اکبر دے بعد کو دس سال کم و بیش خلافت دا زمانہ جناب فاروق اعظم دا رضی اللہ تعالی عنہ اور جناب فاروق اعظم دے بعد حضرت عثمان نو اللہ نے شرف عطا فرمایا اور شرف بھی ایسا ہے شرف بھی ایسا ہے مینوں یاد آیا ایک موقع تے نا نبی علیہ الصلوۃ والسلام این بیٹھے نے صحابہ بیٹھے نے تے فتنیاں دا ذکر چھڑ پیا کہ ان قریب فتنے ظاہر ہون لگے نے کہ نبی علیہ السلام فرماندے نے جدوں فتنے ظاہر ہون گے نا حضور بیان فرما رہے نے تے اینی دیر نوں نا ایک بندہ منہ سرے نے لپیٹے آ جویں سردی تو بندہ اپنے آپ نو بچاندا ہے یا گرمی دی شدت ہوئے تے اپنے آپ نو بچاندا ہے اپنا منہ سر لپیٹے آ تے مسجد دے اندر آ کے داخل ہویا ایدا رخ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی مخالف سمت تے نبی پاک علیہ السلام فتنیاں دا ذکر فرما رہے نے تے آپ فرما دے نے اے صحابہ جدو فتنے ظاہر ہونگے آو بندہ حق تے ہوئے گا جھگڑا ہوئے آپس دے اندر الجھن ہوئے لڑائی ہوئے اختلاف ہوئے دوویں بندے حق تے ہوندے ایک نہ ایک بندہ تے ایسا ہوئے گا کہ جدے والو زیادتی ہے جدے والو پیار ہوندی ہے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جدو فتنے ظاہر ہونگے آو بندہ حق تے ہوئے گا حضرت مرہ بن کعب آندے نے رضی اللہ تعالی عنہ کہ پہچانیا نہیں سی جا رہا بندہ کون ہے میں جلدی نہ اٹھ کے نا گیا تے میں کہ دے منہ تو چادر لائی میں ویکھیا اے عثمان میں انہاں دے چہرے تو چادر پیچھے ہٹائی تے میں ویکھیا اے تے عثمان اے آندے نے پھر میں چنگی تسلی کرن واسطے نا انج حضرت عثمان دا چہرہ پکڑیا دوواں ہتھاں نال تے پھر کے نبی پاک ول کیتا تے عرض کیتی سونیو اے ہی بندہ جے متعلق تسی فرما رہے ہو حق تے ہوئے گا
آپ فرماندے نے نام ہاں ایہو ہی بندہ ہے جدو فتنے ظاہر ہون گے تے اے بندہ حق تے ہوئے گا رضی اللہ تعالی اور کون جناب عثمان 12 سال کموں پہ آپ دی خلافت دا زمانہ مباد پہلے 6 سال جڑے نے بڑے امن نال بڑے سکون نال بڑے آرام نال ہر پاسے امن ہی امن نظر آ رہا لیکن دشمن نو کتھے گل وارا کھائے دشمن نو کتھے گل چنگی لگ دیئے ہر پاسے اسلام دے چنڈے لہرائے جا رہے ہیں ہر پاس اسلام نو غالب نظر آوندا بندہ ویکھ رہا نبی دے غلام جڑے پاسے رخ کر دے نے اسلام دے چنڈے بلند کری جا رہے ہیں اللہ عبداللہ ابن سبا یہودی نسل بنیادی طور تے یہودی ہے اور ظاہراً صرف اسلام نو نقصان پہنچان واسطے اس ظالم نے اسلام دا لباتا اوڑیا عبداللہ ابن سبا اس بدبخت نو اے گل کتھے وارا کھا دے انہیں مختلف علاقیاں دا دورہ کیتا ہے بھی بڑا چاتر ہے بڑا چرب لسان ہے بڑا ہوشیار آدمی ہے انہیں مختلف علاقیاں دا دورہ کیتا کچھ لوگاں نو انہیں اپنا ہم نوا بنایا انہیں آکھیا عثمان تے لوکاں تے نو سو بلہ زیادتیاں ہی بڑیاں کردا ہے عثمان تے اپنے رشتہ داراں نو بہتا نواز دے پیا عثمان اندر اے بھی خامی اے بھی خامی اے بھی خامی نعوذ باللہ اے ظالم جتھے جاندا ہے میں تفصیل چ نہیں جانا چاہندا جتھے جاندا ہے کچھ نہ کچھ تے بندے نو ساتھی کڈا بھی گیا گزریا پنڈ وچوں ایک بندہ جنوں سارے ہی بھڑا آکھن تے او جدوں کسے دی مخالفت تے کمر بستا ہو جا ساتھی اونوں بھی لب جاندے نے دوست وہ بھی بن جاندے نے کوئی نہ کوئی ایک نہیں تے دو نہیں تے چار کوئی نہ کوئی لب جاندے نے جتھے جاندہ ہے کوئی نہ کوئی اپنے ساتھی بنا لیندہ ہے انہیں مصر دا رخ کیتا حضرت عبداللہ بن ابی سرہ رضی اللہ تعالی عنہ ایتھوں دے گورنر نے انہیں اپنے کچھ ساتھی بنائے انہیں ذہن سازیاں کیتیا کہنے لگا تسی مدینے جاؤ عثمان نو جا کے آنکھو گے نو گورنر تو ہٹا دیتا جائے لوگاں نہ نعوذ باللہ ظلم سے آتیاں بڑیاں ہو رہی آنے اے لوگ مدینے دے اندر آئے اور پوری ایک پلانک دے نار اے نا پیارے عثمان نو آکے حالاتوں آگاہ کیتا ایک دفعہ دو دفعہ بلاخر حضرت عثمان فرمان دے نے تسی انج کرو جنو اپنا گورنر بنانا چاہندے ہو تسی دس دیو میں تہاڈا مطالبہ پورا کر دینا وا اینا نام زد کروایا محمد بن ابی بکر نو میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام دے صحابی آپ دے خلیفہ سالس نے نامزدگی دی چٹھی آپ نے نوٹیفکیشن جاری فرما دیتا لیکن اصل دے اندر پیچھے سازل اس بدبخت عبداللہ ابن سبا دی سی انہیں حالات نو کنٹرول کرنا پورے علاقے دے اندر چار چفیرے خبر آنے اونا مدینے دا روح کر لیا اے مدینے تو ذرا نکلے حضرت عثمان نے بھی سمجھیا حالات بہتر ہو گیا نے سازگار ہو گیا نے اور ہن کوئی زیادہ پریشانی والی بات نہیں لیکن مدینے تو کچھ فاصلے تھے انہ جا کے پڑاؤ ڈالیا ایک بندہ مدینے اور نکلیا اس قافلے دے کولوں دی گزردائے پھر اگے جا کے پھر واپس آندا ہے پھر انہاں دا چکر لگا کے پھر اگے نکلدا ہے ہن جیڑا بندہ خطرناک قسم دی چٹھی لے کے جا رہے ہے پوشیدہ راز ہے اونوں تے کولوں بچا کے نکل جانا چاہیے دا لنگ جانا چاہیے دا کسے دی نظر نہ میرے تے پہ جائے ہنیرے انہاں دے کولوں دی گزر جائے لیکن اصل گل اے سی کہ اے باقاعدہ ایک سازش اینو پکڑیا گیا اے دیکھو لو ایک خط برآمد کیتا گیا خط کی ہے کہ جناب عثمان دی مور لگی ہے سرکاری لیٹر پہاڑے تے لکھیا کی ہے گورنر مصر نو اے جننے آ رہے نا انہاں سارے نو قتل کر دیو کسے نو گورنر بنان دی ضرورت نہیں اپنے عہدے تے برقرار رہ لو جناب
اے واپس مدینے دا رخ کر لیندے نے آ کے کہن لگے عثمان اے نوٹیفیکیشن تہاڈا تے اے خط بھی تہاڈی طرف ہوئے آ فرماندے نے گل سنو میں خط لکھیا بھی نہیں لکھوایا بھی نہیں کہن لگے عثمان بیت المال دی مور بیت المال دا لیٹر پیڑے آ فرماندے نے مینو اللہ دی قسم میں لکھوایا بھی نہیں تے میرے علم وچ بھی کوئی نہیں اے خبراں جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ تک پہنچیاں پیارے علی فرمان لگے جے عثمان نے قسم اٹھا لئی ہے تے عثمان ایویں قسم نہیں اٹھاندا عثمان اے دے وچوں بری عثمان میرے بھائی میرے برادر پھر اوہی لوگ جڑے مدینے او نکل چکے سن پوری سازش دے تحت واپس آ گیا انہاں نے ایک مطالبہ سامنے رکھیا کہن لگے عثمان گل ہن تو ٹوگے سیدھی سیدھی بات عثمان اسی تینو خلیفہ نہیں من دے عثمان اسی تینو خلیفہ تسلیم نہیں کرن واس اسی تیار ہی نہیں عثمان خلافت چھڈ دے آپ فرماندے نے گل سنو آمینہ دلال نے فرمایا سی عثمان شاید کہ اللہ تینو ایک کرتا پہنائے گا تے او لوکی اتروانا چانگے او کرتا اتارنا نہیں میں نبی پاک علیہ السلام تو بس سلام دے فرمانو اپنے پلے پلے ہویا میں خلافت چھڑنا تیار نہیں ہن جناب اور زیادہ کھیرا تنگ ہو رہا جناب عثمان مسجد دے اندر تشریف لے آ رہے نے باقیاں نے عثمان دے پیچھے نمازاں پڑھن تو انکار کر دیتا ہے ہن جناب حالات حد تو زیادہ بگڑ رہے نے کہن لگے عثمان اج دے بعد میرے روما خوہ جڑا او دا پانی نہیں پی سکدا عثمان مدینے دیاں گلیاں چ وی نہیں نکل سکدا پیارے عثمان نو گھر دے اندر محسوس کر دیتا گیا گھر دے اندر بند کر دیتا گیا ہے دشمن طاقتور نظر آ رہا صحابہ نے کوشش کی تھی نبی پاک علیہ السلام دے غلاماں نے امیر مومنین انہاں دا مقابلہ کرنا چاہیدا مٹھی پر باغی نے انہاں نوں نسا دینا چاہیدا تے جناب عثمان فرماندے نے او نبی دیو غلامو عثمان اپنی جان بچان واسطے مدینے دیاں گلیاں چ خون نہیں بہا سکدا عثمان اپنی جان بچان واسطے مدینے دیاں گلیاں اندر نبی دے شہر اندر خون نہیں بہا سکدا آندے نے جناب معاویہ نے رضی اللہ تعالی عنہ آپ نے پیغام دیتا امیر المومنین اجازت دیو تے یا پھر تسی ساڈے کول دمشق تشریف لے آؤ پیارے عثمان فرماندے نے میں مر سکنا وا نبی دا شہر نہیں چھڈ سکدا میں نبی دے شہر تو جدائی برداشت نہیں کر سکدا اللہ اللہ میرے مالک دیاں مرضیاں ہی سننا ایک دن آج میرے پاک پیغمبر علیہ السلام دے نواسا جناب حسین رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت دا غم منایا جاندا جنہ دا پانی من لیا جائے تے تین دن بند رہا ہے وہ بھی بڑے مظلوم نے ہائے قربان جاواں حسین کوئی عام شخصیت دے ہستی دے نہیں نا حسین او نے جنہاں نو میرے محبوب نے کندھیاں تے اٹھایا حسین او نے جڑے محبوب دیاں زلفاں نال کھیلیا کردے سن او کھیاڑے والیو میں تے کہا کرنا وا پیارے حسین او نے یار ساڈے بچیاں نو کھیلن دی لوڑ پیا آ گلی ڈنڈا کھیلن ڈے نے او کرکٹ کھیلن ڈے نے او جناب فلاں شاہ کھیلن ڈے او کتنے خوش نصیب حسن تے حسین نے کہ جنہاں نو کھیلن دی لوڑ پیا تے نبی دیاں زلفاں نال کھیل دے نے
محبوب دی داڑی مبارک نال کھیل دینے حسین عام شخصیت ہستی نہیں نا ہر یار جی دا 40 دن پانی بند کر دیتا گیا اس عثمان دا بھی تے تذکرہ کرنا اس عثمان دا بھی تے ذکر خیر کرنا پیارے عثمان دا پانی بند اپنا ایک دن اج کھڑکی چوں باہر نکلے اپنا سر مبارک باہر نکالیا اج چار چفیرے باغی کھڑے نے آپ فرما دے نے گل سنو باغی ہو میں آمینہ دے لال علیہ السلام دا صحابی ہاں کہ جیدے بارے خود نبی پاک علیہ السلام نے فرما تہانوں بتا دے ہے یہ کہ نبی پاک علیہ السلام مدینہ پاک دے اندر آئے مدینے چ پانی پین واسطے کوئی نہیں سی ایک کوئی خوہ سی میٹھے پانی دا جڑا یہودی دے قبضے اندر سی آپ نے فرمایا سی جیڑا بندہ اے خوہ خرید کے مسلمان واسطے وقف کر دے وے میں اللہ دا نبی اونو جنتی ضمانت دے دینا وا آپ آگیو پتا دے میں عثمان نے اپنی جیب وچوں اے سارا خوہ خرید کے مسلمان واسطے وقف کر دیتا سی آج اس خوہ چوں مینوں پانی دا گھٹ پینا بھی نصیب نے پتا جے اے ہوئی مسجد نبوی پیارے نبی علیہ السلام نے فرمایا سی ساتھی ودھ گئے نے صحابی ودھ گئے نے نمازی ودھ گئے نے مسجد تنگ پی گئی ہے نال دا پلاٹ جیڑا کون ہے جیڑا خرید کے مسجد نو وڈیاں کر دے وسیع کر دے میں اللہ دا نبی اونوں جنت دی سمانت دے دینا باغیو میں عثمان نے اپنی جیب خاص وچو نال دا پلاٹ خرید کے مسجد نبوی نو فسر دیتی ہے آج اس مسجد دے اندر مینو دو رکتا نماز بھی نہیں جے پڑھن دین دے حالات دن بدن تنگ تو تنگ تر ہو رہنے پریشانیاں نے دن بدن ودیاں جا رہیاں نے صحابہ پریشان نے امیر مومنین مقابلے دی بھی اجازت نہیں دے رہا آج جمعہ تن مبارک دا دے میں اٹھے نا امیر مومنین اپنے گھر دے اندر تشریف فرمانے فجر واسطے اٹھے نا تے نماز تو فارغ ہوئے تے آو فرما دے نے اپنی اہلیہ محترمہ نو بی بی نائلہ نو نائلہ آج بھی میرا روز آئی آج بھی میرا روزہ ہے میں روزے دی نیت کر لئیے عرض کر دیا نے امیر المومنین کی تو کچھ ہے شاید کھان پینو میسر آ جائے تو سا آج بھی روزے دی نیت فرما لئیے دے امیر المومنین فرما دینے نائلہ انج لگ دائے جی میں محبوب نال ملاقات دا ویلا قریب آ گیا ہے نائلہ انج معلوم ہوندا جی میں ہون میرا دنیا دا سفر مکن والا مینو اینا دشمنا چھڑنا نہیں ختم کر دینا قتل کر دینا میں قربان جاواں آپ فرما دینے بہت سارے سیرت نگاراں نے خواب آپ دا نقل فرمایا آندے نے نائلہ میں خواب ویکھیا خواب اندر مصطفیٰ آئے سن خواب اندر نبی پاک تشریف لے آئے نال ابو بکر بھی سن نال پیارے عمر بھی سن نبی پاک نے فرمایا سی عثمان اج روزہ ساڈے کول آ کے افطار کر لئی تے مینوں انج لگدا ہن زندگی زیادہ وفا نہیں کر سکے گی 18 ذوالحج اج دا دن اج 18 ذوالحج اج دا دن کھیاڑے والےو حضرت عثمان دن وی جمعہ دا 18 ذوالحج پیارے عثمان اپنے گھر تشریف فرمانے بی بی نو فرمان لگے نائلہ مینوں کو توتے کپڑے ہی دے دے عرض
کر دیا نے حضرت تساں کیڑا مسجد دے اندر جان کوئی جمعہ پڑھنا پڑھانا فرماندے نے جمعے دی تیاری تے کرانا آپ تشریف فرمانے اینج سامنے اللہ دا قرآن رکھیا ہویا یار اس قرآن دا جامع او بھی تے پیارا عثمانی ہے نا رضی اللہ تعالی دعا کر اللہ تیرے میرے اندر قرآن دی محبت نصیب فرما دے تیرے میرے دل اندر قرآن دا پیار پیدا فرما دے یار ساڈیاں اپنیاں بد عملیاں دا نتیجہ اسلام تو دوریاں دا نتیجہ آج سویڈن دے اندر جدن اسی اپنے جانور ذبح کر رہے سن جدن عید دے خطبے پڑھائے جا رہے سن جدوں اللہ نو راضی کرن واسطے لکھاں نہیں کروڑاں دی تعداد دے اندر جانوراں دے گلے تے چھریاں چلائیاں جا رہی ہیں سر اس دن بدبختاں باقاعدہ گورنمنٹ دی اجازت نال گورنمنٹ دی اجازت دے بعد باقاعدہ اللہ دے قرآن نو اگ لا کے ساڑ دتا گیا ساڈی غیرت نہیں جاگدی اللہ دی شان اندر توہین ہو جائے گستاخی ہو جائے اسی اپنی جگہ مستاں نبی پاک دی شان اندر گستاخی بے ادبی ہو جائے اسی مستاں صحابہ دی عظمت دے شان اندر گستاخی ہو جائے اسی مستاں اور قرآن جلایا جائے دشمن ساڈے ایمان نو ویکھ رہا جھنجھوڑ رہا دعا کرو ساڈے اندر غیرت ایمانی اللہ پیدا فرما اینج قرآن سامنے عثمان نے رکھے ہے اے پڑھ دینے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون اینج قرآن دیاں تلاوتاں ہو رہی نے ایک ظالم نے دیوار پھلانگی تے آکے جناب عثمان تے حملہ آور ہوندہ ہے توبہ اللہ میری توبہ ظالم نے قرآن ٹھڈا مار کے سٹھے ہے جناب عثمان تے حملہ آور ہوندہ ہے آہنی وار کردہ ہے آپ دے سر مبارک تے وار لگدہ ہے اور بہت سیرت نگارہ نے لکھیا حضرت بی بی نائلہ اپنے شوہر نو بچان واسطے اگے جلدی نال بڑیاں اس ظالم نے تلوار اٹھائی تے بی بی نائلہ نے اینج اپنا ہاتھ اگے کر دیتا اس ظالم نے ذرا حیا نہ کیتا یار بیٹیاں تے سب دیاں سانجیاں ہندیاں نے دیاں تے ساریاں دیاں سانجیاں ہندیاں نے عورتاں نال دشمنی تے مخالفتاں کادیاں ظالم نے وار کیتا تے اے حضرت نائلہ دا ہاتھ کٹ جاندا ہے باسیرت نگارہ نے لکھیا اے ظالم نے وار کیتا تے پیارے عثمان نے اینج اپنا ہاتھ مبارک اگے کیتا اے ظالم نے تلوار ماری تے عثمان دا ہاتھ کٹ جاندا ہے آپ فرماندے نے اے بدبختو اے اوہی ہاتھ جنہ ہاتھ نال میں اللہ دا قرآن لکھیا کردا سی اے اوہی ہاتھ جس ہاتھ نال میں نبی پاک دی زبان نبوت تو نکلے الفاظ تے پیغام لکھیا کردا سب اس ظالم نے وار کیتا تے پیارے عثمان دے جسم وچوں خون دا ایک فوارہ نکلیا اینج قرآن کھلا پیا اے تے خون دا فوارہ نکلیا آپ دی زبان تے اودو اللہ دا کلام فاسا یکفی کا ہومل اللہ فاسا یکفی کا ہم اللہ وہو السمیع العلیم میرے
پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دورا دماد جناب عثمان اللہ ذوالجلال دی زمین تے 12 سال انصاف دا ترازو قائم رکھن والا پہلا آخر آپ جام شہادت نوش فرما جاندے نے انا للہ و انا الیہ راجعون میں انا عظیم لوگاں دے بارے اللہ دا قرآن آندا فرمایا سنیو اعلان کر دیو فلا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون پیغمبر علیہ السلام دے تمام صحابہ افضل نے زمین دے سینے تے اور اونا جو جناب عثمان آپ دی شان بھی منفرد ہے آپ دی شہادت بھی منفرد ہے اللہ منو دے توانو نبی دے یاراں دا سچا یار بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يزلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وسلم عليه صاحبوں اور عزیز ساتھیوں ماشاءاللہ اللہ دی توفیق نال زمین دے سینے دے توحید و سنت دا ایک اور مرکز الحمدللہ مارز وجود اندر آ چکا ہے اور تسی دیکھ رہے ہو کہ اتنا عظیم الشان اللہ دا یہ گھر جس ذوق جس محبت دے نال اینوں تعمیر کیتا گیا جنہ ایدے واسطے دن رات محنت کیتی اور خصوصا جماعت دے بزرگ عالم دین حضرت حافظ منیر احمد حفظہ اللہ اور انہاں دے رفقا
اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت نال ہم کنار فرمائے اور رب العالمین جنہ جنہ جس جس انداز نال اس گھر دی تعمیر و ترقی واسطے دن رات محنت اور کوشش فرمائی میرے دل دیا تھا گہرائیاں جو یہ دعا ہے اللہ اے دے بدلے سب دے کار اپنے جنت دے اندر بنائے اور سانو سارے آنو اپنے محبوب پیغمبر علیہ السلام دا سچا تابع دار بن کے زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ